پیچھے منتا کی دن پھر کی کرے گا انہوں اج اردی تو سیاست کہنے حضور وہی نظام سی سارے بڈیرے بھی ہون شرابی بھی ہون سنزانی بھی ہون تے حضور دسو حضور اج بنفس نفیس موجود ہوندے اج حضور قبر مبارک تشریف نہ لے جاندے حضور دنیا میں موجود ہوندے مینوں ایمانداری دی گل دسو بحیثیت مسلمان جھوٹ نہیں بولنا سچی سچی دسنا حضور اج موجود ہوندے فلسطین یا دھیاں لٹینے رہندے حضور کلیاں جھنڈیاں دے لٹاں دے کھلوتے رہندے کشمیر دیاں دھیاں مسجدیں ننگیاں ہوندے میرے آقا مولا کلیاں دیگاں دے بریانیاں پکواندے رہندے سالوں کی یار دین سمجھاوے تے صحیح نہ یار 7 واری قرآن سرگو دے جلیا 7 واری وہ کافروں نے کی رونا روئی ہے ملک تے کلمے دے نام تے بنیا سی 2 دن پہلے لاہور وچ قرآن چلیا اے 2 دن پہلے ملتان وچ قرآن چلایا گیا یار ساڈا ملک کلمے دے نام تے بنن والا او ایتھے بھی قرآن نو اگ لگنی سی پاکستان کر کے اس واسطے بنایا سی سانو کوئی گل بھی نہیں بس یہی گل کرنا اور یہ مولوی شدت پسند ہیں اور یہ مولویاں نو کی پتا اور یہ مولویاں یہ سیاسی ہو گئے میں نے کہا یار حضور محنت کیتے نظام پیچھے حضور تے لاپت میں اللہ کہنے ومن لم یحکم بما انزل اللہ فاولئک الکافرون معبود جو قرآن دے مطابق حکومت نہیں کردا وہ کافر ہے اور اللہ رب تے فتوا کوئی گل کر سکتا ہے کہ اللہ نعوذ باللہ اللہ سیاسی ہو گیا اللہ کہنے قرآن دے مطابق جڑا حکومت نہیں کردا وہ کافر ہے پاکستان میں قرآن دی حکومت ہے ایسے کو قرآن دے نظام دے مطابق گل ہے قرآن دے مطابق فیصلے ہیں سانو آگے کوئی تو سمجھا بھی جاؤ سانو قرآن سنا قرآن کی کوئی ایک آیت کڑ کے لے آوے جنہیں جواب کیا ہوئے دین میں سیاست نہیں ہے نظام کی بات نہیں ہے دین میں دین صرف مسجد کی 4 دیواری تک ہے مسجد سے باہر نہیں نکلنا کوئی ہوئے تو کوئی آیت سانو بھی کھاؤ یار اسی بھی پڑھیے چلو کوئی نہ کوئی طویل کریے اسی بھی گھر بہ جائیے اسی بھی تو چاہنے ہیں کہ گھر بہ کے عزت پائیے اسی بھی تو چاہنے ہیں کوئی یہو جی آیت آوے کہ مسلمانوں دی بیٹیاں لٹی رہے قرآن نو اگ لگے نبی دی گستاخی ہوئے ختم نبوتی ہوئے تو اسی گھر بہ کے درود ہی پڑھتے رہیے اسی بھی چاہنے ہیں کوئی آیت تے دکھاؤ سانو نبی دا فرمان دکھاؤ تے صحیح اسی نہیں بھائی میرے ہوتے پرچے ہونے میں نہیں چاہتا کہ میں گھر بہ کے سکھ نہ روٹی کھاواں ساڈے دل نہیں کرتا اسی جو جیلیں گئے کوئی گل تو ہے نا آخر حضور نو منہ نہیں کھانا ہے اسی جا کے جس دین دی خاطر امام زین العابدین ہاتھ ہاتھ کڑی لگی تے اسی انہاں دی نسل نہیں انہاں دے لگ سکتی تے ساڈا زیادہ سونیا انہاں نوں عباس علمدار اپنے بازو کٹوا سکتے سن تے اسی نہیں کٹوا سکتے اور محمد علی اصغر اپنی جانا تے ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی ابو بکر بن حسن عمر بن حسن انہوں نے کربلا جانا دیتیاں تے ساڈیاں جانا انہاں نالوں زیادہ قیمتی ہیں مینوں کوئی دسے یار پاکستان ساڈے بڑیاں بنایا کلمے دے نام دے کس واسطے بنایا سی روٹی کپڑے مکان واسطے مسجد واسطے مدرسے واسطے اتنے مدرسے بھی ہیں درباراں بھی ہیں اتنے ٹریکٹر 35 لاکھ دا ہے اتنے غریب کسان نوں مفت دے رہے ہیں ہندوستان وچ اتنے سٹی گڈی 55-60 لاکھ روپے دی ہے اتنے 8-10 لاکھ روپے دی ہے اتنے ڈی اے بھی 15,000 دی ہے اتنے 2500 دی ہے اتنے 3-4 ہزار دی سونا یوریا اتنے 500-700 روپے دی ہے اتنی قربانیاں کس واسطے دیتی ہیں پھر مریم نوازی ہے واسطے نہیں ہے دسو نا ساڑیاں ماں آٹے تے لینے تے لگنا ہی سن ساڑے پتر بیچارے پی ایچ ڈی کریں ماسٹر کریں فزکس بایو کیمسٹری وہ بیچارے برگر دے شوارمے دے پیزے بیچن تے عیاشیاں بلاول کرنا ہے اسی تے او دے پیو نے بنایا پاکستان بنایا تے کوئی ثابت کرے مینوں کہ زرداری ہے زرداری دے پیو نے پاکستان واسطے کچھ بھی کیتا ہوے او دے پیو دادے نے پاکستان واسطے کچھ کیتا ہوے عمران خان دے پیو دادے کیتا ہوے تے کوئی ثابت کرے مینوں وکھاوے او دے پیو دادے تاریخ کٹ کے لے آوے کہ او دے پیو دا کردار پاکستان وچ ایسی نواز شریف دا پیو دا دادے نوں لے آوے انہاں دے پیو دادے نے او سارے بڑے سن پیر سید جماعت علی شاہ پیر سید دیدار علی شاہ پیر سید مہر علی شاہ سید کفایت علی کافی علامہ نعیم الدین مراد آبادی علامہ فضل خیر آبادی قائد اعظم علامہ اقبال علامہ عبدالستار خان نیازی سید حسرت علی موہانی سید کفایت علی کافی انہاں انگریزاں دے جیلاں جا کے بات کیتیاں انگریزاں نال ٹکر لئی انہاں دی آنکھیں جا پائی تاں جا کے پاکستان بنیا کسی طریقے ایک بھی نہیں ہے بڑا تے ہو آ کے ساڈے نال گلاں کرے ساڑیاں ماما بیچاریاں دھیاں گڈیاں دے شیشے صاف صاف کر کے 10-10 روپے منگے تے انہیں حکمران دیے زرداری دی تھی کہ انہیں منگے بھائی وہ ادولتی ہے صدیق اکبر دے دور حکومت اے اسلام سیدنا صدیق اکبر دے جو حکومت آئی آپ نے کہا بھی مدینے دے اندر مزدور دی جتنی تنخواہ ہوئے گی صدیق دی بھی اتنی ہوئے گی پھر آپ دا دل کیتا ایک دن آپ نے فرمایا میں میٹھا کھانا ہے گھر والی نوں کیا انہوں نے کہا جی پیسے ایڈی تنخواہ نہیں آتی کہ میٹھا بڑھائیے میٹھے دے پیسے نہیں ہیں آپ چپ کر گئے گھر والی پھر وہ صدیق دی سی دل تے بھی ہن صدیق دا دل جو کیتا بڑھانا تے ہے کسی نہ کسی کوئی کرا اوکھا سوکھا انہوں نے مہینے کی انہوں نے شروع کیتا تھوڑے تھوڑے بچانے مہینے بعد میٹھے دے پیسے تھوڑے جے بچا لے انہوں نے میٹھا بنا کے صدیق دے اگے رکھیا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے اگے رکھیا سیدنا صدیق اکبر پوچھا خیر ہے کی جو آیا پیسے تو نہیں سن تو کہندے سو تنخواہ نہیں ہے اتنی
فرمایا میں تھوڑی تھوڑی بچا کے نہیں میٹھا. آپ نے میٹھا ہوتے ہی رکھا, فوراً بیت المال گئے. فرمایا صدیق دی اتنی تنخواہ گھٹ کر دے, صدیق دے تو بغیر گزارا ہے.